لیکن میرے آقا دا دین صرف اس جہان دی کامیابی دی گل نہیں کردا، اس دنیا اندر بھی عزت عطا کر دے، قبر تے حشر اندر بھی عزت عطا کر چھڑ دے۔ اگر اس گل دا عملی مشاہدہ کرنا ہوئے، پریکٹیکل ویکھنا ہوئے تے ویکھ لو آج تقریباً 14 صدیاں گزر گئیاں نے، جس نے دین نال وفا کیتی ہے اس حسین نو دنیا نہیں بھلی اجے تک۔ اسی ویدے ہاں کہ لوگاں نو اپنے سکے پتر بھول ویندے نے، بیراواں دیاں یاداں بھول وینیاں نے، پیو دادیاں دے نشان مٹ ویندے نے، پر خدا دی قسم کائنات نو اجے تک زہرا دا لال نہیں بھولیا، کائنات نو اجے تک سیدہ زینب دا ویر نہیں بھولیا۔ وجہ کی ہے؟ امام حسین نے نہ دنیا نال پیار کیتا ہے، نہ دنیا دی دولت نال پیار کیتا ہے۔ امام حسین نے نہ دنیا دے آرام اور سکون نو ترجیح دیتی ہے۔ زہرا دے لال نے اگر نگاہ ٹکائیے تے اپنے نانے دے دین دے جھنڈے تے ٹکا چھڑیے۔ اور کربلا دیاں تتیاں ٹبیاں ہوتے امام حسین نے علی اکبر دیاں بوٹیاں چن کے اپنی جھولی وچ پا کے، علی اصغر نو اپنے سینے نہ لا کے، قاسم، عباس، اونو محمد اور سارے جواناں نے کربلا نو، اہل بیت دیاں ستاریاں نو رب دی بارگاہ دے اندر پیش کر کے، حسین پریشان نہیں، حسین کسے قسم دے دل دے ملال دا شکار نہیں، بلکہ امام حسین جدو آخری شہید کربلا، پتہ ہے کون سن آخری شہید کربلا؟ معصوم علی اصغر۔ اونا دی لاش نو چایا نا، آسمان وال تکیا، مولا جے سب کچھ لے کے تو راضی ہیں تے سب کچھ دے کے حسین بھی راضی ہے۔